السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اسلام اسٹوڈیو 1 چینل دے پہوے میں ہاں تھوڑا بھرا کر اللہ بخش۔ آج دا جڑا سارا واقعہ ہے اساڈے محبوب تروڑن بھی جان دین تے جوڑن بھی جان دین۔ اللہ دے محبوب دی محفل صحابہ کرام بھی موجود ہیں تے ایک عربی اللہ دے محبوب دی خدمت دے اندر حاضر تھے۔ عرض کریں یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم میں کلمہ پڑھدا مسلمان تھے ساں، لیکن ایک شرط دے ہوتے ہیں اس سامنے جڑا کھجور کھڑے کھجی ہے اندے جڑے گوشے ہیں اے تواڈے حکم دے نال ٹرٹ کے تواڈے قدمے دے اندر آویں تو میں کلمہ پڑھ گنساں۔ تو اللہ دے محبوب نے فرمایا ٹھیک ہے۔ اللہ دے محبوب نے اشارہ کیتے کھجور دو اور کھجور دا گوشہ ترٹ کے اللہ دے محبوب دے قدمے دے اندر آ گئے۔ تو اللہ دے محبوب نے انہیں حکم فرمایا ہن صحابہ کو میں یہ تقسیم کر دیو۔ تو قیامت تک لوگ آکھن کہ اللہ دے محبوب کو صرف اختیار تروڑن دا ہے، جوڑ نہیں سکتا۔ تو اللہ دے محبوب نے جلوے کھجی دا گوشہ ترٹ کے محبوب دے قدمے دے اندر آئے تو اللہ دے محبوب نے فرمائے تائیں حکم دی تعمیل کی تھی کھجور دے گوشے کو فرمانے تو ہون ولا کو حکم ملدا پہ اپنی جگہ تے لگے وینو۔ تو ولا کھجور دا گوشہ ولا کھجی دے اپنی جگہ تے لگا گئے جتھاں پہلے موجود ہا۔ تو اے معجزہ دیکھنی او عربی کلمہ پڑھ کے مسلمان تھے۔ دیکھو اللہ دے محبوب دا معجزہ کہ کھجور دا درخت بھی اللہ دے محبوب دی اطاعت کریں دے۔ اللہ دے محبوب دی اطاعت کرن سجدے فرض ہے۔ اگر محبوب دی اطاعت نہ کرے سوں اسا مسلمان بھی کہن سے، کیونکہ جی میں قرآن پاک دے اندر اللہ تعالیٰ دی ذات فرماتے اطیعوا اللہ و اطیعوا الرسول، میری اطاعت کرو ایک میرے محبوب دی اطاعت کرو۔ صرف اللہ تعالیٰ دی اطاعت کروں تو محبوب دی نہ کروں تو اسا مسلمان نہیں سچی سکتے۔ این معجزہ دیکھو کافر نے ڈٹھے تو مسلمان تھے۔ آج دا مسلمان محبوب دے معجزے دے ہوتے انکار کرے کہ محبوب کو کہیں چیز دا علم کہیں نہیں، کوئی کشا نہیں کر سکتا، یعنی کہ محبوب اللہ تعالیٰ دے حکم دے نال ہی سارا کچھ کرنا پہ۔ اللہ نے محبوب کو جو شان جو طاقت عطا فرمائے کہیں نبی کو یہ جو معجزہ یہ جو طاقت کہیں سے عطا فرمائے، کیونکہ اللہ تعالیٰ دی ذات نے فرمایا کہ ہر نبی کو میں غیب دا علم نہیں دینا، لیکن جے کو چاہواں عطا فرمائے۔ تو معلوم تھا اللہ دے محبوب کو اللہ دی ذات نے او معجزات او علم غیب عطا فرمائے جڑے پہلے نبی کو کہن نے عطا فرمائے۔ تو اللہ تعالیٰ دے محبوب نے اشارے دے نال کھجور دا گوشہ تروڑ کے بلا اشارے دے نال او جوڑ دیتے۔ اور بیا ایک واقعہ اللہ دے محبوب نماز ادا کریں دے پہن تو نماز دے دوران آپ نے اپنا ہاتھ اگو تے کیتے بلا ہاتھ پچھو تے کیتے نے۔ تو صحابہ کرام نے ڈٹھے کہ اور نماز دے بعد عرض کی تے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم کیا نماز دے اندر این جی میں تساں کیتے ایویں کروں ہاتھ اگو تے کروں ولا پچھتے کروں؟ اللہ دے محبوب نے فرمایا کہنا میں ہاتھ اگو تے این واسطے کیتے میں نماز دے دوران میرے سامنے جنت دے کھجور دا درخت آ گئے اور کھجور دا درخت دا جڑا گوشہ ہا گندوڑے جڑے ہن پنڈ پکا کھڑا ہا، میں ہاتھ اگو کیتے میں پٹن واسطے تک تاکہ تو کو کھواواں، لیکن میں ہاتھ اگو تے کر کے بلا پشتے کیتے میں کہ جنت دے اندر ویسن میرے امتی تے اتھائیں جنت دے اندر اے پنڈ کھوسن۔ تو اللہ دے محبوب نے فرمایا میں ہاتھ بلا چکی دے میں اگر میں او گوشہ تروڑ گھندا تو پورے روئے زمین دے اندر جتنا بھی انسان ہاں سارے کھاویں ہاں لیکن وہ ختم نہ تھے ہاں۔ دیکھو جنت کتا ہے 7 آسمان جو تو ہے، لیکن جنت دے اندر جڑے کھجور ہیں ان دی اونچائی 500 فٹ کھلوتے ہیں۔ اللہ دے محبوب مسجد دے اندر ہیں، ہاتھ اگتے کریں دے پین جنت تک پہنچتا پہ اور کھجور دے درخت تک، لیکن ایک محبوب دے ہاتھ دی شان ہے، خود محبوب دی کیا شان ہو سے۔ دیکھو معراج دے رات ایک لحظے دے اندر رات مکمل کہنی تھے آپ گئے بھی ہیں تو واپس گئے۔ یہ اللہ دے محبوب دا معجزہ ہے۔ محبوب دے معجزے دا جرا انکار کریں دے اور مسلمان بھی کہنے۔ امید ہے آج دا واقعہ تو پسند آیا اسے، اگر واقعہ پسند ہے تو کامنٹ لازم کرے سو۔
اگر چینل تو پہلی دفعہ بھی چینل کو سبسکرائب کر گنو لائک بھی کرے سو تو فیس بک بھی ہوئے تو صرف پہلے کو گزارش ہے فیس بک بھی استعمال کرنے پہ ہوئے تو یوٹیوب دے ہوتے آ کے سارے چینل کو لازم سبسکرائب کر گنو۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔